سفر المظفر دا ماہ مبارک اور محرم الحرام دے بعد یہ اسلامی سال دا دوسرا مہینہ ہے اور اس مہینے دے بعد حضور سید عالم جناب ختمی مرتبت حضور رحمت للعالمین فداہ امی و ابی صلی اللہ علیہ وسلم دی تشریف آوری اور حضور دے میلاد دا مہینہ تشریف لے آ رہے ہیں۔ سفر دا مہینہ ساڈے بر صغیر دے حوالے نال بڑی اہمیت دا مہینہ ہے۔ اس مہینے وچ دو شخصیات بر صغیر دیاں دو شخصیتاں حضرت مجدد الفسانی اور اعلی حضرت فاضل بریلوی انہاں دا تذکرہ انہاں دے وصال اس مہینے وچ نے اور حضور داتا گنج بخش علی حجویری رحمت اللہ تعالی علیہ آپ دا وصال مبارک بھی سفر وچ تے اے شخصیات جڑیاں نے انہاں دا ذکر ساڈے پاکستان وچ بالخصوص آخری رسول نبیاں دے خاتم نے سرکار خاتم النبیین ساڈے آقا نبیاں دے خاتم نے۔ اصول ہے کہ اللہ تعالی دی ذات خالق خالق بنان والا خلق کرن والا اللہ اللہ دے علاوہ جتنی مخلوق ہے جنہوں اللہ تعالیٰ نے پیدا فرمایا جنہوں مخلوق اسی آخنے مخلوقات جتنی مخلوقات نے خالق نے جنہوں نے پیدا کیتا ہے جڑی اشیاء اللہ نے پیدا فرمائیاں نے جنی مخلوقات نے انہاں دی کوئی نہ کوئی ابتدا ہے تے کوئی نہ کوئی انتہا ہے۔ ہر مخلوق دا کوئی آغاز ہوندا ہے پھر او دا انجام ہوندا ہے، ابتدا بھی ہے تے انتہا بھی ہے۔ ہر مخلوق دی ابتدا بھی ہے تے انتہا بھی ہے۔ صرف خالق جنہیں پیدا کیتا ہے نہ او دی کوئی ابتدا ہے نہ او دی کوئی انتہا ہے۔ اللہ پاک دی جڑی ذات ہے او دی ابتدا او ہوئی جاندا ہے، او موجود ہے، کدوں دا موجود ہے یہ ساڈے عقل و خرد وچ نہیں آ سکدا۔ اللہ پاک دی ابتدا بھی کوئی نہیں تے او دی انتہا بھی کوئی نہیں، لا محدود ہے لا متناہی۔ باقی جتنی مخلوق ہے او دی ابتدا بھی انتہا بھی ہے۔ جڑی اللہ تعالیٰ نے جو اشیاء پیدا کیتیاں نے انہاں دا اول بھی ہے اخیر بھی ہے۔ اللہ پاک دا نہ کوئی اول ہے نہ کوئی اخیر ہے، او ہے تے رہے گا، کدوں دا ہے یہ ساڈے علم وچ نہیں۔ مخلوق ہے جڑی انہوں فنا ہے، بقا اللہ دی ذات نوں۔ یہ مخلوقات وچوں ایک جڑی مخلوق ہے اللہ دی او نے نبی نبوت انبیاء یہ اللہ دی مخلوق نے تے انبیاء دی بھی کوئی ابتدا ہے تے کوئی انتہا ہے۔ نبیاں دی ابتدا سیدنا آدم تے انتہا جناب محمد رسول اللہ حضور علیہ السلام تے آ کے نبوت دی انتہا ہو گئی۔ ہر مخلوق دی کوئی ابتدا ہے تے کوئی انتہا ہے۔ نبوت اے مخلوق ہے،
نبی اللہ دی مخلوق نے، نبوت دی ابتدا آدم نے تے انتہا جناب محمد مصطفیٰ صلی اللہ حضور اخیر نے، سرکار دو عالم انتہا ہے۔ ہن نبی پاک دے بعد کوئی نبی نہیں، کیونکہ سرکار نے خود فرما دیتا ہے انا خاتم النبیین لا نبی بعدی، میں نبیاں دا خاتم ہاں، میرے بعد کوئی نبی نہیں۔ قیامت تک ہوں تا قیام قیامت ہون جڑا زمانہ ہے تے ہون جڑی شریعت ہے تے ہون جڑا قانون ہے، وہ قانون محمدی قیامت تک چلے گا۔ میرے مصطفیٰ دا سکہ قیامت تک چلنا ہے، کیونکہ سرکار دو عالم اللہ پاک دے آخری پیغام تے آخری رسول، نبی کریم نے آخر۔ ایک دل والے نے آخیا جدوں کسی چیز نو تسی کہو نا جی حد ہو گئی، جدوں کہندے ہو جی کوئی چیز عروج تے چلی جائے تے کہندے ہو جی اخیر ہو گئی، بھئی یہ گل تے اخیر ہو گئی۔ اللہ پاک نے 1,24,000 نبی بھیجے تے جدوں کملی والے نو بھیجیا تے اخیر ہو گئی، حد ہو گئی، اس تو اگے کچھ نہیں، اخیر ہو گئی۔ حضور سید عالم دی آمد، نبی کریم نے آخری رسول۔ ختم عربی زبان کا لفظ ہے، ختم، ختم دا لفظ ترجمہ اینڈ، اخیر۔ آدمی جی میں قرآن پاک ختم کر لیا کی کہ الحمد تو شروع کیتا سی تے والناس تک آ گیا، ختم ہو گیا جی۔ قرآن شریف دا ختم دلایا ہے کی جی پورا قرآن پڑھایا ہے، الحمد تو لے کے والناس تک ختم دلایا ہے۔ ختم کہنے نہیں، اخیر، اینڈ۔ اللہ کریم نے فرمایا خاتم خاتم النبیین، 1,24,000 نبی آئے جویں سورتاں آندیاں رہیاں، پارے اتردے رہے تے والناس تے اخیر ہو گئی۔ آدم علیہ السلام تو لے کے عیسیٰ تک نبی آندے رہے، کملی والے تے آ کے اخیر ہو گئی، نبوت ختم ہو گئی۔ ہوں قیامت تک سکہ میرے مصطفیٰ دا چلے گا۔ گزارش ہے ساڈے مشاہدات وچ اپنی اکھیں اساں دیکھے نے تماشے، کئی جھوٹے مذہب پیدا ہوئے مک گئے، کئی تحریکاں اٹھیاں ختم ہو گئیاں۔ ساڈے مشاہدات وچ اسی بچے سا سکول وچ پڑھنے سا تے اشتراکیت اساں سنیا، کامونزم فلسفہ سی، روس وچ نظام سی اشتراکیت دا، کامونزم اشتراکیت۔ اساں اپنی اکھاں دے نال دیکھیا ہے کہ 70 سال دا عرصہ یہ نظام چلیا، وہ بعد فنا ہو گیا، وہ ملک بکھر گیا، ملک ٹوٹ گیا، تے وہ ملک دے رہن والیاں نے لینن تے مارس دیاں مجسمیاں اتے انہوں نے جتیاں دے ہار پہنائے جڑے پانی سن اس فلسفے دے، انہوں نے مجسمے توڑ دیتے گئے روس وچ تے جتیاں دے ہار پہنائے گئے انہوں مجسمیاں نو۔ کل 70 سال بیتے تے یہ نظام ختم ہو گیا، فلسفہ مٹ گیا، ہن کتاباں وچ عملی طور تے فنا ہو چکی ہے۔ یارو 14 صدیاں بیت گئیاں نے، میرا کملی والا گنبد خضرا وچ آرام فرمائے تے اسلام مصطفیٰ دا اجے بھی لہرا رہا دنیا دے وچ، اسلام دا پرچم لہرا رہا ہے۔ وہ الگ گل ہے، میں تسلیم کرنا کہ وقتی طور پہ مسلمان ہزیمتاں اٹھا رہے ہیں، مسلمان پریشانیاں دا شکار نے، مسلمان ابتلاواں دا شکار نے، مسلمان امتحانات پے نے۔ ایسے یہودیت اور عیسائیت مسلمانوں لتاڑ رہی ہے اور دبا رہی ہے، یہ ماننا
یہ سب درست ہے، یہ کئی اسباب اور کئی علل اور کئی علتاں اور کئی وجوہات نے، لیکن دوستو باوجود ہے کہ مسلمان پستے پے نے، مسلمانوں تے ظلم و ستم کیتا جا رہا ہے، عراق اور افغانستان میں مسلمانوں دے خون نال ہولی کھیلی جا رہی ہے، لیکن ایک زندہ حقیقت زمانے دی کہ جڑے مذہب والے پستے پے نے، مار کھاندے پے نے، چاہیے کہ یہ نظام ختم ہو جاتا، مارن والے جڑے نے، مارن والے انہوں دے ملک وچ محمد دا دین پھیلتا چلا جا رہا ہے۔ امریکہ اٹھا کے دیکھو حالات، امریکہ دے وچ اسلام مقبول ہو رہا ہے، اشاعت اسلام امریکہ اور جاپان دے وچ تیزی دے نال لوگ اسلام وچ دلچسپی لے رہے ہیں اور مطالعہ کر رہے ہیں اسلام دا۔ صدیاں بیت گئیاں نے، میرے مصطفیٰ نو پردہ فرمایا، لیکن الحمدللہ میرے مصطفیٰ دا دین زندہ ہے تے قیامت تک زندہ ہے۔ ایک حقیقت ہے، ایک ایسی حقیقت ہے جہاں انکار نہیں کیتا جا سکتا۔ آج پوری دنیا میں تسی دنیا دا نقشہ اٹھا کے دیکھو، کیڑا ملک ہے جتھے آج محمد عربی دا کلمہ نہیں پڑھیا جا رہا؟ میں نے کوئی ایسا خطہ دسو، کیڑا دنیا دا خطہ ہے جتھے نبی پاک دی بانگ نہیں پی گونجتی؟ کیڑا علاقہ ہے جتھے رحمت للعالمین دا میلاد نہیں منایا جا رہا؟ پوری دنیا میں کلمے دا ورد بھی ہے تے اذاناں بھی گونج رہی نے، اور میرا ایمان ہے یہ اج دی گل نہیں، یہ تا قیامت محمد مصطفیٰ دے دین دا جھنڈا لہراندا ہی رہے گا۔ نارس کرو دی وجہ نبیاں دی بے سب جڑا دو مقصد نے، نبی جڑے دنیا میں تشریف لے رہے نے انہوں دے دو مقاصد ہوندے سن۔ ایک مقصد یہ سی کہ دنیا سنور جائے، دنیا دی جڑی ساری زندگی ہے یہ حسن آ جائے، نکھار آ جائے، ساری زندگی وچ اعتدال آ جائے۔ پیغمبر دنیا وچ دنیا سونی بنان آوندے نے تے نال نال پھر پیغمبر عاقبت بھی سوارن واسطے آوندے نے۔ اے نہیں کہ اسلام صرف آخرت دا ہی سبق دیندا ہے، اسلام کہندا دنیا بھی سونی بناؤ۔ اسی جڑی دعا مانگنے ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرت حسنہ، یا اللہ ساری دنیا بھی سونی کر دے تے ساری آخرت بھی سونی کر دے۔ یہ دعا مانگنی ہے نا، تیرا مانا ہے کہ اسلام پھر رہبانیت نہیں سکھاتا کہ جنگلاں چ دوڑ جاؤ، اسلام تے اندر دعا منگو یا اللہ ساری زندگی سونی ہو جائے، ساری زندگی پرسکون ہو جائے، ساری زندگی جو ٹھہراؤ آ جائے، ساڑیاں دلاں وچ اطمینان آ جائے، ساڑیاں مزاجاں وچ ٹھہراؤ آ جائے۔ زندگی دا حسن ہر پیغمبر زندگی بھی سوارن آوندا ہے تے آخرت بھی سوارن واسطے آوندا ہے۔ ایک مقصد ہے کہ جڑی 4 روزہ زندگی اسی گزار رہے ہیں یہ بھی سونی گزرے تے جڑی آخرت ہے جی انتہا ہی کوئی نہیں وہ بھی ساری سنور جائے۔ پیغمبر دی بعثت دے مقاصد نے، ہر نبی اسے مقصد واسطے آیا ہے کہ دنیا بھی سونی ہوئے تے آخرت بھی۔ آخرت سوارن واسطے نبیاں نے لا الہ الا اللہ دا نعرہ لگایا ہے کہ شرک کفر اے جہنم دا رستہ ہے، شرک دی زندگی دوزخ دا رستہ ہے، اللہ تعالیٰ دا کوئی شریک ٹھہراؤ گے تے جہنم دا رستہ ہے۔ نبی آندے رہے توحید سکھان، انہاں توحید سکھا کے تے بتاں والوں ہٹا کے اپنیاں امتاں نو رب العالمین دے دربار وچ چکا چھڑیا۔ یہ عاقبت سنور گئی تے حسنے بھی قرآن پڑھ کے دیکھو کہ جڑیاں قوماں گھٹ تولدیاں سن نبی آ کے واس کردے سن گھٹ نہ تولو، جڑیاں قوماں وچ بد اعتدالیاں سن، جرائم سن، نبی انہاں دی اصلاح کردے رہے۔ یہ سن نبیاں دے 2 کام۔ ہر پیغمبر سب تو پہلے عقیدہ درست کردہ، عقیدہ
نبی جڑا انسان دے عقیدے کی اصلاح کرتا ہے کہ پتاں دی عبادت نہ کرو، درختاں دی پوجا نہ کرو، مذاہب فطرت دی عبادت نہ کرو، رب العالمین دی بندگی کرو، ایویں عقیدے دا سوارنا۔ تے ہر نبی پھر زندگی بھی سواردا ہے کہ اپنے معاملات درست کرو، ایک دوجے دے حق ادا کرو، حقوق دا پہرا دو، ایویں زندگی دا ٹھہراؤ۔ نبی کریم تو پہلا ہر نبی نے یہ کام کیتا ہے۔ ساڈے آقا مولا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم حضور نے بھی یہ کارنامہ سر انجام دیتا ہے۔ ایک پاسے دنیا نو بت پرستی تو ہٹایا تے دوجے پاسے جڑا عرب دا نظام سی زندگی دی جڑے بگاڑ سن، حضور نے اصلاح فرما کے انہاں دی زندگیاں چ حسن پیدا فرما دیتا ہے۔ گل ہے دوستو، ہن حضور نے پردہ فرمایا، صدیاں بیت گئی نے، 1400 سال ہو گئے نے، تے الحمدللہ وہ جڑا سوتا جڑا چشمہ اسلام دا پھٹیا سی، وہ چشمہ اجے تک جاری ہے۔ وہ جڑا نبی کریم دا مشن سی، وہ مشن چل رہا ہے تے قیامت تک چلتا رہے گا۔ یہ وجہ میں کہاں گا کہ جدو اسی پھر اسلام دی تاریخ پڑھنے ہاں تے سانو تاریخ دستی ہے کہ نبی تے نہیں آنے نبی پاک دے بعد، کیونکہ حضور خاتم المرسلین نے، نبوت کا دروازہ بند ہے، حضور کے بعد نبی تے نہیں آنے۔ اللہ پاک نے امت محمد وچ ایہو جے جڑے پیدا کر دیتے نے، ایہو جے امتی پیدا کر دیتے نے جڑے ہے تے امتی نے کم نبیاں والے کر گئے ہیں، کارنامے نبیاں والے۔ اچھا ہے نبی کریم دے امتی تے کارنامے ایسے کیتے نے جڑے نبی کرتے رہے نے، تائیں رسول کریم کا ارشاد ہے۔ نبی پاک نے فرمایا علماء امتی کا انبیاء بنی اسرائیل، او کما قال، میرے آقا نے فرمایا غلاموں، میری امت دے جڑے علماء حق نے، علماء امتی میری امت دے علماء کا انبیاء بنی اسرائیل، بنی اسرائیل دے نبیاں دی مانند نے۔ مانند نبی نہیں بھائی، تسی اس طرح کہندے نا زید کل اسد، زید شیر دی مانند ہے۔ کی مطلب؟ بہادر ہے، جی شیر وچ تحور ہے، زید وچ بھی بہادری ہے۔ زید کل اسد، زید شیر کی مانند ہے۔ یہ مانا نہیں کہ تسی انہوں حیوان کہہ دیتا ہے، بہادری بھی تو تشکیل دیتی۔ زید جی شیر بہادر ہے، انج زید بہادر ہے۔ زید کل اسد، زید شیر کی طرح ہے، جی شیر وچ بہادری ہے، زید وچ بھی شجاعت ہے۔ نبی کریم نے فرمایا علماء امتی کا انبیاء بنی اسرائیل، میری امت کے علماء بنی اسرائیل کے نبیوں کی مانند ہے۔ مطلب یہ کہ جڑا کام انہوں دے نبی کرتے رہے سن، میرے عالم کرتے رہن گے۔ جڑا کارنامہ وہ نبی کرتے سن، میری امت دے علماء وہ کارنامے سے انجام دیں گے۔ تو گزارش ہے کہ اس حوالے نال اگر دیکھا جائے کہ بر صغیر وچ، پاک و ہند وچ، او کارنامہ شیخ احمد سرہندی نے کر کے بخا چھڑے، جڑا حضور نے فرمایا۔ میں عرض کیتا ہے ہر نبی دی بعثت دا مقصد ہے توحید دی بقا، کہ کوئی جبین غیر اللہ دے سامنے نہ چکے، کوئی جبین اللہ دے علاوہ کسی وال اگے نہ چکے، سجدہ صرف اللہ دی ذات نوں ہے۔ ایسی نبوت دا کام، اے نبیاں دا کام سی۔ جیڑا کام نبیاں دا سی نا، وہ کام میرے مصطفیٰ دی امت دے ایک عالم نے کر کے بخا چھڑے، شیخ احمد سرہندی۔ اور دوستو گزارش ہے کہ میرا ایمان اسلام ہمیشہ
باقی رہے گا. اسلام باقی ہے تے قیامت تک باقی رہے گا. اچھا باقی میں جدوں کہنا اسلام باقی ہے، ہو سکے تسی تواڈے جو کوئی شخص آکھے کہ جمیل صاحب عیسائیت بھی تے ہے وے، عیسائیت بھی تے ہے وے، یہودیت بھی دنیا وچ موجود ہے، بدھزم بھی دنیا وچ موجود ہے، ہندوازم بھی دنیا وچ موجود، تے اسلام دا موجود ہونا ہے کی کمال ہویا. عیسائیت بھی تے ہے وے. تو دوستو گزارش ہے میں ماننا کہ دنیا وچ عیسائی ہے نے، یہ ماننا دنیا وچ یہودی ہے نے، لیکن جڑا دین اور جڑی شریعت حضرت عیسیٰ علیہ السلام لے کے آئے سن وہ دنیا میں جان نہیں. عیسائی ہے نے، عیسیٰ علیہ السلام دی شریعت ہے نہیں. یہودی ہے نے، حضرت موسیٰ علیہ السلام دا پیغام دنیا میں عملاً ہے نہیں. عیسائی ساری دنیا میں موجود نے، لیکن عیسیٰ علیہ السلام دی شریعت موجود نہیں. تو میں کلمہ پڑھ کے ممبر رسول تے کہہ سکنا کہ مسلمان دنیا میں موجود نے، کملی والے دی شریعت بھی موجود ہے، دی شریعت موجود ہے. عیسیٰ علیہ السلام دی شریعت موجود نہیں. عیسائی ہے نے میں ماننا، لیکن حضرت عیسیٰ دی شریعت ہے نہیں. حضرت عیسیٰ علیہ السلام دے مذہب وچ خنزیر حرام سی، حرام سی خنزیر دا گوشت. حضرت عیسیٰ علیہ السلام دی شریعت وچ شراب حرام سی. اج عیسائیاں دی دنیا دیکھو، جڑی چیز نو پیغمبر نے حرام کیتا ہے انہاں دی زندگی دا حصہ بن چکے ہے، خنزیر بھی اور شراب بھی. جوا حضرت عیسیٰ دی شریعت وچ حرام سی. اج جڑے عیسائی کہلاندے نے انہاں دی زندگی دے قدم قدم وچ جوا ہے. عیسیٰ علیہ السلام دی شریعت موجود نہیں رہی. عیسائی ہے نے، عیسیٰ دی شرع ہے نہیں. الحمدللہ اج مسلمان بھی ہے نے، محمد دی شرع بھی موجود ہے. شریعت موجود ہے، دین موجود ہے، اسلام موجود ہے، اور یہ قیامت تک رہے گا، یہ قیامت تک رہے گا. دیکھو گزارش ہے، قرآن اللہ کریم فرماندے نے یہودیاں دے بارے کہ اے یہودی جڑے نے یحرفون الکلمہ عن مواضعہ، اللہ فرماندے نے کہ یہ ہیرا پھیری کردے نے تے اللہ دے کلام وچ آیتاں جوڑ توڑ کر کے تے مرضی دے فتوے دیندے نے. یہ تحریف کردے نے اللہ دے کلام وچ. اور عیسائیاں دی تحریف دا تے منہ بول دا ثبوت ہے کہ اج انجیل دنیا وچ اصل موجود ہی نہیں. اصل انجیل موجود نہیں. کہ جی حضرت عیسیٰ علیہ السلام دے جڑے پیغام سی الہی، جو نزول سی، جو آپ تے اللہ تعالیٰ دا الہام سی، اج وہ دنیا وچ موجود نہیں. انجیل ہے وے، اصل انجیل نہیں. تے الحمدللہ میں کہنا قرآن ہے وے تے اصل قرآن موجود ہے. یہ یہودی عیسائی تسلیم کر دیں کہ جڑی کتاب حضور تے نازل ہوئی سی یہ قرآن وہ ہوئی جڑا سرکار تے نازل ہوئی. ایک زیر زبر دا فرق نہیں ہے. تے یہودی عیسائی بھی مانتے ہیں. تے میں کہاں گا اس قرآن موجود ہے نا تے قیامت تک موجود رہے گا. بلکہ اللہ نے فرمایا قرآن تے بقا، اسلام دی بقا دی ضمانت ہے. اللہ نے فرمایا یہ کتاب ہے میرے محبوب دی کتاب. اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ، بلا شبہ اساں ذکر اتارے ہے، قرآن اساں اتارے ہے. اللہ فرماندے ہیں اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ. بلا شبہ سا قرآن اتارے، اصل اتارے ہے، اور اسی قرآن دے پہرے دار ہاں. اللہ پاک فرما رہے تھے اسی پہرے دار. اچھا مزے دی گل یہ بھی سیغہ جمع، اِنَّا جمع دا سیغہ ہے ہم تے، حالانکہ اللہ ایک کے
कुल हुवल्लाहु अहद, ते इथे सीगा जमा दा हम पहरेदार हैं। हाफिजून ये भी जमा हाफिज वाहिद है, ओदी जमा हाफिजून। हम पहरेदार हैं, हम या अल्लाह तू देख के तेरी जात है वाहिद है अहद है, तू समझ है, तू यकता है, तू तन्हा है, तू देख के ते सीगा जमा दा बोलिए। रब दी रहमत ने मुस्कुरा के फरमाया जमा दा सीगा ता बोलिया हिफाजत ते करनी मैं ने, ते जेड़े जेड़े इस हिफाजत दे विच होणगे उन्हां नूं मैं अपने दामन विच ले आ गया। ओ मेरे सुनो, एक हिफाजत है मलाइका फरिश्ते हिफाजत कर रहे हैं कुरान की। फरिश्ते इंज हिफाजत कर रहे हैं कि लोहे महफूज उत्ते जिहड़ा लिखिया है कुरान, ये जो शयातीन जो सऊद करते हैं आसमाना की तरफ शैतान, ते अल्लाह पाक दे फरिश्ते उन्होंने रजम करते हैं, पत्थर मार के दौड़ाते हैं कि खबरदार शैताना मुहम्मद दे कुरान वल ना जाई, कुरान वल ना जाई। कुरान दा पहरा दे रहे फरिश्ते। एक दी जमात हो गई फरिश्तियां दी, दूजी जमात है इंसाना दी। रब करीम दी रहमत ने फरमाया कि जितने भी कमली वाले दा कलमा पढ़ने वाले कुरान पाक पढ़ते ने ते कुरान पाक हिफ्ज करते ने ते कुरान पाक की दौलत को अपने सीने में महफूज करते ने, गोया वो कारखाना है कुदरत दे विच शामिल होके अल्लाह ताला दी रजा दे नाल हो जाते ने। अल्लाह पाक फरमाते ने हम पहरेदार हैं, ते विच बंदे भी आ गए, फरिश्ते भी आ गए, अल्लाह दी जात भी आ गई। हम पहरेदार हैं। अच्छा, गुजारिश है, कीमती चीज है ना कुरान। कुरान है बड़ी कीमती दौलत, किताब इलाही उम्मुल किताब, ते जिहड़ी कीमती चीज होए उन्होंने बड़ा संभाल के रखीदा है ना भाई। कीमती चीज नूं बंदा आम नहीं छड्डदा। मसलन तुहाडा परस है, तुहाडा परस ए जुत्तियां ला के ते आ जांदे हो ना मस्जिद विच, ते पिछों फिर शिकायत कर दिओ जी कोई जुत्ती चुक के लै गया। हर जुमे कोई ना कोई मेहरबान आउंदा है, मेरी जुत्ती ला के आ जांदे हो, लेकिन जिहड़ा परस हुंदा है वो सीने दे नाल हुंदा है, क्योंकि ਉਹਦੇ ਵਿੱਚ पैसे ने, ਉਹਦੇ ਵਿੱਚ रकम है। कीमती चीज होंदी दिल दे नाल। बल्कि एक दिल वाले ने आख्या भी जेब जी खब्बे पासे साड़ी कमीज सलवार सूटिंग जी साड़ी, ते जेब कारीगर जेब रखता खब्बे पासे। अच्छा, ਉਹਦੀ ਇੱਕ वजह यह भी है कि ये खब्बे पासे में दिल ते जेब है दिल दे उत्ते, ते जेब विचों पैसा कढ़न लगे कईयां दे दिल नूं हथ पैंदा है, ये दिल उत्ते जेब रखी। दिल ये कीमती चीज होंदी दिल दे नाल। अल्लाह करीम ने फरमाया कीमती चीज होंदी है दिल दे नाल, ते दिल है सीने दे विच। कीमती चीज दिल दे नाल है, असीं मुहम्मद दा कुरान भी सीने दे विच दाखिल करांगे। हाफिज कुरान दे सीने विच कुरान होंदा है। कीमती चीज है ना, कीमती चीज लाकर विच रखी जांदी। लाकर बैंक लाकर उत्ते प्राइज बॉन्ड रखे जाते हैं बैंक लाकर विच, रुपए रखे जाते हैं बैंक लाकर विच, जेवर रखा जाता है बैंक लाकर विच। की जी चोर चकारी वक्त बड़ा नाजुक आ गया जी। अल्लाह पाक अपने महबूब का सदका साडे मुल्क विच जड़ियां तमाशे ने अल्लाह दूर करके सानू अमन अता फरमा। यारों जिंदगी कितनी अजीरन हो गई। दिन दिहाड़े घर लुटे जाते हैं, दिन दिहाड़े। गुजराला ते दूर है, रावलपिंडी दारुल हुकूमत है, कैपिटल सिटी। दिन दिहाड़े डाके ते लोग कहते हैं जी घर विच माल महफूज नहीं ते लाकर विच रखो। अल्लाह करीम ने फरमाया कीमती चीज रखी जाती है लाकर विच, ते कुरान नालों ज्यादा कीमती कोई शय नहीं। असी उम्मत मुहम्मद दे सीने नूं कुरान दा लाकर बना छड़ा। नबी करीम दे गुलामां दा सीना कुरान पाक दा लाकर है। कुरान है वे ते क़यामत रहेगा,
تے جب تک قرآن رہے گا سمجھو محمد دے دین دا جھنڈا بھی لہراندا رہے گا۔ دیکھو گزارش ہے حضرت عیسیٰ علیہ السلام، میں ذمہ داری نال کہنا کہ کوئی شخص انگلی اٹھا کے نہیں کہہ سکتا کہ اے جڑا بندہ ہے اے دی زندگی حضرت عیسیٰ علیہ السلام دی زندگی دی تصویر ہے۔ کسی ایک عیسائی دے بارے میں یہ دعویٰ نہیں کیتا جا سکتا کہ اے جڑا عیسائی ہے اے دا اٹھنا بہنا ٹرنا پھرنا چلنا بولنا معاملات اپنے نبی عیسیٰ دی طرح نے، انہاں دی مانند نے۔ ذمہ داری نال کہنا بھی دنیا عیسائیت وچ ایک بھی عیسائی ایسا نہیں، لیکن خدا دی قسم ہے تاریخ جاتی پا کے دیکھو تے موجودہ زمانے بھی دیکھو، نبی کریم دی امت بھی تانوں ہزاراں بندے ایسے نظر آؤ گے جن کی ہر ادا سنت مصطفیٰ، جن کی ہر ادا سنت مصطفیٰ، نبی پاک دیاں ٹردیاں پھردیاں تصویراں کی کہوں میں کہاں گا وہ گنبد خضرا والا گنبد خضرا وچ نا تے اودیاں کرناں دنیا وچ پھیلیاں ہوئیاں نے، آفتاب نبوت دیاں شعاواں ساری دنیا وچ نے۔ یہ جڑا موجود ہے جڑا اسلام، اور الحمدللہ شریعت موجود ہے، آئین موجود ہے، قانون موجود ہے، حلال حرام دا چارٹر جڑا قرآن نے دیتا ہے وہ موجود ہے۔ جس چیز نو کملی والے نے حرام کہہ دیتا ہے، ساری دنیا دے آئی قانون دان ایک پاسے، ساری دنیا دے شیخ الحدیث ایک پاسے، ساری دنیا دے مفتی تے قاضی ایک پاسے، رل کے کبھی تل لا لین جنوں کملی والے نے حلال آ چھڑیا وہ قیامت تک حلال ہے، جنوں حرام کہہ چھڑیا قیامت تک حرام ہے۔ یہ ہے وے یہ چارٹر موجود ہے حلال حرام دا، جائز ناجائز، جنوں قرآن پاک نے معروف اور منکر آکھیا ہے، معروف دا ایک چارٹر تے منکر دا یہ ہے تے قیامت تک رہے گا۔ یہ ثبوت اس گل دا کہ محمد مصطفیٰ دا دین ہے وے تے قیامت تک رہے گا۔ خاتم المرسلین نے میرے آقا، لیکن کاروبار نبوت جاری ہے، فیضان نبوت جاری ہے، حضور علیہ السلام دی برکات جاری نے، نبی کریم دیاں شعاواں موجود نے، آفتاب اسلام دیاں چمکاں ساری دنیا وچ موجود نے، کہ نبی کریم نے فرمایا علماء امتی کانبیاء بنی اسرائیل، میری امت دے علماء بنی اسرائیل دے نبیاں دی مانند ہوں گے۔ حیرت دی گل ہے دوستو، بزرگان دین دے حوالے نال گل ہے کہ تسی حیران ہوو گے، چھوٹی جی گل نہیں، کسی ایک بندے دا دماغ بدلنا، او دی ذہنیت نو تبدیل کرنا، او دی فطرت نو بدل دینا، یہ ممکن نہیں، پیسہ نال ممکن نہیں، مناظرے نال ممکن نہیں۔ اساں بڑے بڑے ڈیبیٹ دیکھے نے، اساں بڑی بڑی لفظاں دیاں جنگاں دیکھیاں نے، اساں مناظرے دیکھے، بحثاں دیکھیاں، کسی دے دل دی ماہیت نو بدلنا، کسی دے افکار نو تبدیل کر کے رکھ دینا، کسی دی زندگی دا رخ بدل کے رکھ دینا، یہ لفظاں دی کھیڑ نہیں، امت محمد وچ نگاہاں دی کھیڑ ہے وے، نگاہاں دی کھیڑ۔ حیرت ہے اور یہ افسانہ گل نظر آندی ہے کہ ایک آدمی بر صغیر دا ایک شخص جڑا زبان بھی نہیں جانتا، بر صغیر دی زبان بھی نہیں جانتا، ایتھے دے کلچر نو بھی نہیں جانتا، ایک اجنبی آندا ہے، اجنبی بر صغیر، ایک اجنبی جنوں ہندوستان دی زبان بھی نہیں آندی، جنوں سنسکرت بولنی نہیں آندی، وہ مہاجر بن کے آندا بر صغیر تے مورخ کہندے 90 لاکھ ہندوؤں نو کلمہ پڑھا کے چلا جاندا دنیا
90 ਲੱਖ। ਮੈਨੂੰ ਦੱਸੋ ਦੁਨੀਆ ਦੀ ਕਿਹੜੀ ਤਨਜ਼ੀਮ ਐਸਾ ਇਨਕਲਾਬ ਬਰਪਾ ਕਰ ਸਕਦੀ? ਕੋਈ ਇਦਾਰਾ, ਕੋਈ ਤਨਜ਼ੀਮ, ਕੋਈ ਟੀਮ ऐसा इनकलाब 90 लाख कह लो 1 करोड़ कमो बेश 1 करोड़ दिलों नूं बदल देना ते दिलों की माहियत बदल देना, ये अल्लाह वालियां दी निगाहां दा कारनामा है। मैं अपनी जिंदगी का वाकया अर्ज करना कि 1980 की गल है। 1980 विच मैं एक तबलीगी सिलसिले हॉलैंड जाने का इत्तेफाक होया। हॉलैंड दी जामे मस्जिद विच मैं जुमा तकरीर पे करा उर्दू विच, क्योंकि सामीन जड़े ने वो पाकिस्तानी ते सुरीनामी मुसलमान सन। उर्दू विच तकरीर पे करा, एक गोरा आया, एक नौ मुस्लिम जुमे का दिन थी, एक नौ मुस्लिम आया, वो आके ना ते नमाजियां दी कतार च मुअत्तब होके बह गया। हुण मैं उर्दू विच गुफ्तगू कर रहा, वो डच जुबान होती तो उन्होंने मेरी जुबान की समझ नहीं, लेकिन मैं देखा कि बड़ा मुअद्दिब और जिस पहलू बैठे उसे पहलू बैठा रहा। थोड़ी देर के बाद नजर चुकता, मैनू देख के फिर नजर चुका लेंदा। उन्हें जुमा पढ़िया, जुमे के बाद एक जुमा छड़ के फिर वो तीसरे जुमे फिर आया। मैं अपने मीजबाना नूं आख्या कि अगर तुसी मुनासिब समझो तो मैं इहदे नाल कुछ गुफ्तगू करना चाहना। जो मुस्लिम उन्होंने तंजीम वालिया ने उन्हें दरखास्त की कि साढ़े जो मौली साहब ने तेरे नाल कुछ चाह पीना चाहते हैं कट्ठियां बैठ के। उन्हें कबूल कर ली दावत। किस्सा मुख्तसर मैं गल्लां बातां च आख्या कि तुसी हॉलैंड दे रहन वाले हो ते तुसी जुमा पढ़न आउंदे हो। मैं बड़ा मुतासर होया तुहाडे आदाब, मस्जिद दे मुकम्मल आदाब दा तुहानूं इल्म है और नमाज तुहाडी बड़ी खूबसूरत है। ते ये तुसां इस्लाम किस तरह कबूल किया? उन्हें जिहड़ी अपनी दास्तान सुनाई ना कबूल इस्लाम दी, वो सुनो। कहने लगा जी अलहमदुलिल्लाह मैं मुसलमान हाँ, मेरी बीवी मुसलमान है, मेरे 2 बच्चे ने, मेरा नाम है मोहम्मद सिराज ते मेरे एक बेटे का नाम है मोहम्मद मेराज ते एक पुत्र का नाम है मोहम्मद वहाज ते मेरी बीवी का नाम है आयशा। वो स्कूल टीचर है, मैं भी स्कूल टीचर हाँ। तो उन्हें कबूल इस्लाम का जड़ा वाकया सुनाया तो तुम सुनो तो फिर मैं कहांगा कि यकीन आता है कि ये अल्लाह वाले इन्हां दियां कबरां भी इस्लाम फैला रही हैं। वो कहने लगा कि मैं किसी मौजू से PhD का मकाला लिख रहा था, PhD का मैं डॉक्टरेट कर रहा था किसी सब्जेक्ट उत्ते। ਉਹਦੇ ਜਿਹੜੇ ਸੋਰਸਿਸ ਸਨ ਨਾ ਆਖਿਰ ਕੁਝ ਕਿਤਾਬਾਂ ਮੈਨੂੰ ਪਤਾ ਚੱਲਿਆ ਕਿ ਹਿੰਦੁਸਤਾਨ ਵਿੱਚ ਇੱਕ ਲਾਇਬ੍ਰੇਰੀ ਹੈ, ਉੱਥੇ ਕਿਤਾਬਾਂ ਮੌਜੂਦ ਨੇ ਤੇ ਮੈਂ ਜਾ ਕੇ ਉੱਥੇ ਸਟੱਡੀ ਕਰਕੇ ਆਪਣਾ ਮਕਾਲਾ ਮੁਕੰਮਲ ਕਰਨਾ ਸੀ। ਉਹ ਕਹਿੰਦਾ ਕਿ ਮੈਂ ਉਸ ਲਾਇਬ੍ਰੇਰੀ ਦੇ ਮਾਲਿਕ ਨੂੰ ਖਤ ਲਿਖਿਆ ਕਿ ਜਨਾਬ ਮੈਂ ਹਾਲੈਂਡ ਤੋਂ ਆ ਤੇ ਮੈਂ ਇੱਕ ਤਹਿਕੀਕੀ ਮਕਾਲਾ ਲਿਖ ਰਿਹਾ PhD ਦਾ ਤੇ ਮੈਨੂੰ ਪਤਾ ਚੱਲਿਆ ਫਲਾਂ ਫਲਾਂ ਕਿਤਾਬ ਤੁਹਾਡੀ ਲਾਇਬ੍ਰੇਰੀ ਵਿੱਚ ਹੈ, मैं उसका मुताला करना चाहना। उन्हें जवाब दिता कि तू बेशक चला, तेन होटल में ठहरन की जरूरत नहीं, तू मेरा मेहमान बन के नहीं। वो कहता मैं आया, हिंदुस्तान आया ते जिस दिन मैं हिंदुस्तान पहुंचा ना उस शहर ते कहता शहर बड़ा एक छोटा जा शहर सी, एक टाउन छोटा जा टाउन सी, लेकिन मैं जदों शहर आया ना गलियां विच बाजारां विच जिधर गया मैंने दुनिया ही दुनिया नजर आई। औरतां मर्द बच्चे बुढ़े जवान, बच्चे झोलियां चुके ने ते गलियां भरियां बाजार भरे, हर पासे मेला ही मेला। मैं अपने मीजबान नूं पुछया कि जनाब ये शहर ते निक्का जिहा है ते इन्नी खुदाई इत्थे फिरदी पई गलियां च। उन्हें आख्या गल सुनो, तुसीं आए हो ना जिस शहर च, ये लोग सारे इस शहर दे नहीं, ये पूरे हिंदुस्तान चो आए ने। इत्थे एक अल्लाह दा बुजुर्ग सी जिन्हें इस्लाम फैलाया सी, अज उन्हां दा उर्स है ते सारे हिंदुस्तान चो लोग उन्हां दा उर्स वेखण वास्ते आए ने। वो सन हजरत ख्वाजा मोइनुद्दीन चिश्ती, अजमेर शरीफ सी, आंदा अजमेर दा शहर सी। और मेरा जड़ा मीजबान सी ना वो बहुत बड़ा डॉक्टर अल्लामा,
اور ہندوستان دا ریٹائرڈ جج ہو تو میں وہ زیارت کی الحمدللہ. دوسرے ٹور تے گیا پھر انہوں کی زیارت بھی ہوئی. ظہور الحسن شارب انہوں کا نام ہے اور ریٹائرڈ جج نے وہ سنے دے میزبان تو بہت بڑا علامہ ظہور الحسن شارب صاحب نے دسیا کہ اے جڑے بزرگ نے جنہوں کا عرص ہے انہاں سے اسلام پھیلایا سی تے یہ آئے سن افغانستان چوں. افغانستان دے مہاجر سن اتنے آئے نے تے اتنے اسلام دا بوٹا لا گئے. وہ کہندا میں پوچھیا کہ وہ تے افغانستان وچ فارسی زبان ہے اتنے سنسکرت سی انہاں دی زبان بھی اجنبی سی تے اینے 90 لاکھ ہندوؤں نوں کلمہ انہاں کنج پڑھا دیتا. ظہور الحسن صاحب نے کہا کہ میں تینوں ایک بک دواں گا انگریزی وچ جیڑی انہاں بزرگاں دے حالات زندگی نے تو آپ ہی پڑھ لیں. وہ کہندا میں راتی کتاب پڑھی میں بڑا متاثر ہویا کہ شخص کتنا عبقری شخص سی کہ افغانستان چو آ کے 90 لاکھ لوگوں نوں کلمہ پڑھا گیا. وہ کہندے نے کتاب پڑھی نہ تے راتی خواب وچ مینوں خواجہ معین الدین دی زیارت ہو گئی. اچھا وہ کہندے خواجہ صاحب خواب وچ نظر آ گئے. خواجہ صاحب خواب وچ آئے تے آندا خواجہ صاحب مینوں پوچھدے نے بیٹا تیرا نام کی ہے تیرا نام کی ہے. میں کہا جی میرا نام ہے جان شیفرڈ. خواجہ صاحب خواب وچ ہس کے آندے نے نہیں شیفرڈ نہیں اسی تینوں ہن دیوا بنانا ہے دیوا. تیرا نام ہے محمد سراج. سراج کہندے نے دیوے نوں دیوا چراغ. اسا تینوں ہالینڈ وچ اسلام دا دیوا بنانا ہے. تیرا نام ہے محمد سراج. وہ کہنا جدو میں خواب دیکھی تے ہڑبڑا کے اٹھیا تے بے اختیار میں خواجہ صاحب کی قبر اتنے آ گیا کہ زیارت ہوئی. میں قبر تے آیا تے اوتھے ایک بزرگ بیٹھے مینوں ہس کے کہندے نے دیر کیوں کرنا کلمہ پڑھ خواجہ نے تینوں مسلمان کر چھڑیا ہے. وہ کہندا میری بصیرت کہندی ہے وہ محمد سراج نے مینوں کہا میری بصیرت کہندی ہے کہ کلمہ تے میں پڑھ لیا کہ وہ جڑے بزرگ قبر دے باہر بیٹھے نظر آئے سن وہ خود خواجہ معین الدین چشتی اور کلمہ پڑھا دیتا. اچھا گل دوستو میرا قلب محمد کی صداقت پہ یقین تھا. میرا قلب محمد کی صداقت پہ یقین تھا. میرا قلب محمد کی صداقت پہ یقین تھا. میرا اب بھی محمد کی صداقت پہ یقین ہے. میرا اب بھی محمد کی. تو گزارش ہے نبی کریم نے فرمایا پہلے نبی جڑے کارنامے کرتے سن نا نبی کریم نے فرمایا میری امت بڑے جڑے ہون گے نبیاں والے کام کر کے جان گے ہون گے میرے امتی. یہ تے سن خواجہ صاحب یاروں تے پھر لاہور والا جڑا بادشاہ ہے ساڈے محسن اج ساڈا اسلام انہاں دا صدقہ اور خیرات ہے. علامہ نے فرمایا کہ خاک کے پنجاب از دم او زندہ شد. خاک کے پنجاب اقبال کہنے نے داتا تیرے تو صدقے جاواں ساڈی مٹی نو اسلام دے نال زندہ کر دے. ساڈی مٹی دے وچ اسلام دا بیج بو گیا. داتا گنج بخش علی حجویری ساڈا جڑا اسلام ہے نا دوستو گزارش ہے یہ سانو کسی ادارے نے نہیں دیتا. یہ اسلام کسی تحقیقی ادارے وچوں نہیں ملیا یا کسی جماعت نے نہیں کلمہ پڑھایا. اے گلی گلی جڑے در بدر پھرتے نے کلمہ پڑھان جنہوں نے اگے ہی محمد دا کلمہ پڑھیا ہے انہوں نے کلمہ پڑھان ٹرے نے. سانو اسلام انہاں کولوں نہیں ملیا در بدر کلمہ پڑھان والے کولوں. سانو اسلام ملیا داتا گنج بخش علی حجویری دی گلی دے وچوں. آپ دا خیرات آپ دا صدقہ ہے. علامہ اقبال کہندے نہیں یہ ایڈا بڑا شان والا معین الدین حجویری
दाता तेरे मकाम तो सदके जावां, तेरे कबर दियां मुजावरां विच सानू मोइनुद्दीन चिश्ती अजमेरी भी मुजावर नजर आवे। अल्लामा ने फरमाया कि मरकदेऊ पीरे संजरी राहरम, दाता गंज बख्श दी जड़ी कबर है ना मरकद ते हरम, हरम दा जड़ा लफज है हरम, हरम कहंदे ने जिहदी ताज़ीम कीती जाए, हरम कहंदे ने हुरमत वाला, हरमैन शरीफैन, एक हरम काबे मक्के विच है, एक हरम मदीने विच है। अल्लामा इकबाल कहंदे ने ते एक हरम लाहौर विच भी है। ये लफ्ज़ कोई सुनो जड़ा इकबाल ने बोले, मरकदेऊ मरकदेऊ पीरे संजर राहरम, हाजी दा हरम मक्के विच है, हाजी दा हरम मदीने विच है। इकबाल कहंदे ने मोइनुद्दीन दा हरम लाहौर विच है। मोइनुद्दीन चिश्ती दा हरम दाता दी कबर बन गई। मरकदेऊ पीरे संजर राहरम, दाता गंज बख्श दी कबर पीरे संजर दा हरम बन गई। ते 40 दिन चिल अल्लाह दी इबादत करके जदों उठे ना ते मोइनुद्दीन कहंदे ने वाह दाता, ਜਿਹੜੀਆਂ ਮੰਜ਼ਲਾਂ ਜੰਗਲਾਂ ਵਿੱਚ ਤੈਅ ਨਹੀਂ ਨਾ ਹੋਈਆਂ ਤੇਰੀ ਕਬਰ ਤੇ ਬਹਿ ਕੇ ਤੈਅ ਹੋ ਗਈਆਂ। ਸੁਣੋ ਇਹ ਜਿਹੜਾ ਜ਼ਮਾਨਾ ਹੈ ਨਾ, ਇਹ ਜ਼ਮਾਨਾ ਗੌਸ ਪਾਕ ਦਾ, मोइनुद्दीन चिश्ती अजमेरी का दौर गौस पाक का दौर है। बगदाद विच शेख अब्दुल कादिर जीलानी ते हिंदुस्तान विच मोइनुद्दीन चिश्ती अजमेरी। ते मैं गौस पाक के हालात विच पढ़िया, जुमे का वास करदियां गौस पाक ने एक जुमला बोलिया। बगदाद की जामे मस्जिद अब्दुल कादिर जीलानी ने वाज विच एक जुमला बोल दिता। जुमला बोलिया, कदमी हादही अला रकबते कुल्ले वलीयिल्लाह। सुनो अनफुसवा पाक वालियो, सुनो मलाइका तुसी भी सुनो, फरिश्तियों सुनो। कदमी हादही अला रकबते कुल्ले वलीयिल्लाह। अब्दुल कादिर जीलानी नू मुहम्मद ने वो मकान दे दिता कि मेरा कदम हर वली दी गर्दन दे उत्ते। गौस पाक का जुमला है, अला रकबते कुल्ले वलीयिल्लाह। हर वली दी धौन उत्ते मेरा पैर है, हर वली दी गर्दन ते मेरा कदम है। सुना एवे रूह दा निजाम ओ वास्ते करदे ने गौस पाक बगदाद विच ते मोइनुद्दीन चिश्ती अजमेरी हमदान दियां जंगलां विच चिल्ला कटदे पे ने। मोइनुद्दीन अजमेरी हिंदुस्तान ते गौस पाक बगदाद विच वास कर रहे ने। गौस पाक ने फरमाया मेरा पैर हर वली दी गर्दन उत्ते वे। सुनो अल्लाह वाले, अल्लाह दे जेड़े वली ने ना, इन्हां दी पावरां ते हिम्मतां देखो, किथे बगदाद ते किथे हिंदुस्तान। गौस पाक दा जुमला मोइनुद्दीन ने अपने कन्नां दे नाल सुन लिया। सुनो जुमला मोइनुद्दीन अजमेरी दा जुमला। गौस पाक ने फरमाया, कदमी हादही अला रकबते कुल्ले वलीयिल्लाह। मेरा ए कदम है जरा गौस पाक इशारा करके कहंदे ने, ए मेरा पैर हर वली दी गर्दन उत्ते वे। बगदाद विच आवाज गूंजी उठी, गौस दी आवाज बगदाद विच आवाज उठी। हिंदुस्तान विच मोइनुद्दीन अजमेरी ने सुनी ते अजमेरी इंज करके ना मोइनुद्दीन ते आ फरमांदे ने, ओ फातिमा दे लाल अब्दुल कादिर, ओ हसन हुसैन दे शहजादे अब्दुल कादिर जीलानी, तुसी ते कहंदे हो वली दी गर्दन ते मेरा पैर है। आपने अपना सिर थले करके फरमाया, अब्दुल कादिर बल अला रासी वल अला आईनी। अब्दुल कादिर दूजिया वलियां दी धौन ते पैर रखिया ही, मेरे सिर ते अपना पैर रख। मेरे सिर ते तेरा कदम है, मेरियां अखां विच तेरा कदम है, मेरियां अखां विच तेरी मंजिलत है। किथे बगदाद ते किथे हिंदुस्तान। अब्दुल कादिर जीलानी दी आवाज नू मोइनुद्दीन सुन के कहंदे ने, अब्दुल कादिर जीलानी मेरे सिर
उत्ते तेरा कदम, मेरिया अखां उत्ते तेरा कदम। वो शाना वाला ते हिम्मतां वाला ते जदों टुरिया ना लाहौर यारो, फिर देखो गल है मुहब्बत की। मोइनुद्दीन अजमेर तो जो टुरे सन ना ते आपने जुतियां ला लईयां सन, जोड़े उतार दिते, नंगी पैरी पा प्यादा ते जिहड़े मुरीद सन नाल संगी ऐ जी सफर ते चले आ, सफर ते मुरीद नाल फरमाया मैं जुतियां लाइया ने तुसी भी लाओ। मुरीदा को भी जोड़े लवा ले। आखे सरकार किधर का इरादा है? फरमाया लाहौर का इरादा है। गंज बख्श दिया कदमां वल जा रहे हैं। अजमेर तो टुरे मोइनुद्दीन ते लाहौर तक पैदल टुर के आए ते नंगी पैरी टुर के आए। और मैं पूछना गल को मसला तो नहीं है, मसला तो नहीं कि जुतियां ला के जाओ, लेकिन अकीदत जिद नाल मोइनुद्दीन एडी अकीदत रखदा होए, अंदाजा करो उस दाता गंज बख्श दा की मकाम होएगा। साडे बादशाह लाहौर दे ताज, बेताज बादशाह, हजारों बादशाह आए गए हरी सल्तनत बदीली, हजारों बादशाह आए गए हर सल्तनत बदीली। न बदला है न बदला है न बदलेगा ये झंडा मेरे दाता का। लाहौर विच बड़े बड़े गवर्नर आए, बड़े बड़े बादशाह आए, अज मिट्टी विच मिल गए, नामो निशान मिट गए। दाता गंज बख्श दी कबर दा कलश अज भी लहरा रहा, क़यामत तक लहरांदा रहे। हजूर ने फरमाया, मेरी सरकार ने, मेरिया सरकारा फरमाया, यारो सूरज जो चढ़ता है ना, क्यों जी चंद की जी चाननी अपनी एड़ा राती 14वीं का चंद चपकता है, यदा अपना नूर है। वो तो साइंसदान कहते हैं कि असी जो चांदी च गए, वो कहते हैं चांदी च गए तो टोए ने, चंद में खड्डा ने, चंद में कंकरीली, उसे तो हवा भी है नहीं। जो चमकता चंद उसे मिट्टी, उतों के पत्थर लैके आए सन। ये चंद की जी चमक दमके ये अपनी है नहीं। साइंसदान कहते हैं कि जिन्ना हिस्सा चंद का सूरज के सामने आता है ना, वो चमकता है। सूरज के सामने जितना हिस्सा चंद का रवे वो चमकता है। ते जदों आंदे ना चंद ने गोटा लाया, वो सूरज तो हट जाता है, चंद ते सूरज की किरण नहीं बनती। ते जदों कहंदे चंद नजर आया, वो जितना हिस्सा सूरज के सामने हुंदा है वो चमकता है। ते 14वीं रात का चंद होवे जिहड़ा पूरे का पूरा सूरज के सामने हुंदा है ते पूरा चमकता है। चंद का नूर अपना नहीं, ये तारे जिहड़े चमकते पे ने, निजामे शमसी दीयां जिहड़ियां चमकां ने, इन्हें सूरज का फैज़, ये दाता गंज बख्श अली हजवेरी, ये मोइनुद्दीन चिश्ती अजमेरी, ये निजामुद्दीन औलिया, ये जिन्नियां गद्दियां पईयां चमकदियां ने, नूर अपना नहीं, नूर मुहम्मद दे आफ्ताब दा है, नूर नबूवत है। दिल वाले एक होर गल की कि जिहड़ा चंद सूरज तो जिहड़ा हट जाए वो तारीकी विच डुब जाता है, जिहड़ा सूरज के सामने आ जाए वो चमक उठता है। ते जिन्ना सामने आए उन्ना चमकता है। उन्हें आखिया अपने आप को मुस्तफा दे सूरज के सामने करते, अपने आप को हवाले करते सरकार, अपनी जात को हजूर के सुपुर्द करते, रहमतुल लिल आलमीन की नजर करते जात कि जितना अपने आप को हवाले करेगा उतना ही चमकता जाएगा। तो नबी करीम ने फरमाया, उलमा उम्मती काम भी आए बनी इसराइल, मेरी उम्मत के जोड़े उलमा ने ये बनी इसराइल दे नबियां दी मानिंद होंगे। अल्हम्दुलिल्लाह, याद रखो बुखारी दी हदीस है, हजूर दा इरशाद है, हजूर दा इरशाद है, मेरी उम्मत विच
40 بندے ہر وقت موجود ہوں 40 تے بخاری دے لفظ سنو سرکار دا حکم 40 بندے رجال الغیب اولیاء 40 بندے ہر وقت موجود رہن گے میری امت وچ ایک دا وصال ہوئے گا اللہ کسی دوسرے نو درجہ عطا فرما دے 40 دا عدد ہر وقت رہنا ہے وہ جڑے 40 بندے نے میری امت وچ سنو بخاری دے لفظ بہم ترزقون وبہم تمترون یہ جڑیاں دھوپاں چڑھدیاں نے تے جڑے بدل واسطے نے تے جڑیاں کھیتیاں اگدیاں نے تے جڑیاں فصلاں لہاندیاں نے تے جڑے کھیت ہرے بھرے ہوندے نے نبی کریم نے فرمایا بدل تے رب وسائے گا صدقہ انہاں 40 دا وسائے گا انہاں دی وجہ نال جڑے 40 بندے نے انہاں دی وجہ نال بارش ہوندی ہے انہاں دی وجہ نال اللہ رزق دیندا ہے انہاں دی وجہ نال اللہ شفاواں دیندا ہے وہ جڑے 40 بندے نے نا جنہاں وچ فیض ہے وہ بندے وہ نہیں جنہاں اپنی پوری دی پوری ذات محمد دے سمندر وچ غرق کر چھڑی جڑے فنا فی الرسول فنا فی اللہ فنا فی الذات جنہاں دا اٹھنا بیٹھنا چلنا پھرنا جن کی ہر ادا سنت مصطفیٰ ایسے ہے نہیں الحمدللہ مینوں عیسائیاں بلکہ میں ایک مرتبہ ایک محفل وچ آکھیا سی کہ مزہ نہ آ جائے کدی عیسائی اپنے نبی دی ایک کوئی سنت لے لین تے پھر اسلامی بمب دی بھی لوڑ نہیں رہندی اے جے کول ترچھے ہے نا امریکہ ایٹم یہ بھی لوڑ نہیں رہندی عیسائی آپ ہی مک جان سنت ہے حضرت عیسیٰ علیہ السلام نے تے نکاح ہی نہیں کیتا وہ تے کوارے سن حضرت عیسیٰ جدو صلیب دے حوالے کیتے گئے کوارے سن 33 سال عمر سی شادی نہیں سی کیتی حضرت عیسیٰ نے کوارے آسمانہ دے اٹھائے گئے ساڈا مسلمانہ دا عقیدہ ہے حضور نے فرمایا دنیا تے آؤن گے قرب قیامت وچ نکاح کرن گے انہاں دی اولاد ہوئے گی انہاں نوں موت آئے گی تے حضور دیاں پیراں وچ دفن ہون گے مسجد نبوی حضور دی قبر مبارک قدمہ والو جگہ موجود ہے خالی جگہ موجود ہے جسے عیسیٰ ابن مریم نے دفن ہونا ہے میں آخیا مزہ نہ آ جائے کدی عیسائی اپنے نبی دی ایک کوئی سنت لے لین انہوں نے نکاح ہی نہیں کیتا یہ بھی نکاح کرنے چھڑ دین تے سانو پھر بم بنان دی لوڑ ہی نہ پے یہ آپ ہی مک جان سارے اج جڑی دنیا موجود ہے یہ عیسیٰ دی سنتوں تے عمل کر کے موجود نہیں محمد دی سنتوں تے عمل کر کے موجود اچھا گزارش ہے گوتم بدھ صاحب گوتم بدھ بڑی اچھی شخصیت ایک تاریخ والے کے بلکہ کئی لوگ تے کہندے نے کہ شاید وہ نبی سی ممکن ہے خدا دے انبیاء وچ ہوئے واللہ عالم یہ اللہ دی ذات بہتر جانی تعلیمات جڑیاں نے گوتم دیاں وہ پڑھو انہاں وچ حضور دی تعلیمات دا عکس نظر آوندا ہے رحم ہمدردی صلہ رحمی گوتم بدھ وہ شادی شدہ سن جدوں گوتم نے ویکھیا موت بیوہ عورتاں روندیاں ویکھیاں یتیم بچیاں نوں روندیاں ویکھیا گوتم نے آکھیا کوئی دنیا ہے کوئی رہن والی جگہ ہے شہزادہ سی حکومت چھڈی بیوی چھڈی بچے چھڈے جنگلاں وچ دوڑ گئے گوتم برکت دے درخت تھلے بیٹھ کے ساری حیاتی اللہ دا نام جپدیاں گزار چھڑی معاشرے تو کٹاف ہو کے معاشرہ چھڈ کے تمدن چھڑ دیتا تہذیب چھڑ دیتی دنیا چھڑ کے جنگلاں وچ دوڑ گئے اگر گوتم بدھ دا فلسفہ دنیا اپنا لوے تے جن بدھ مذہب والے نے بھی آپ ہی مک جان بے جو سارے دوڑو جنگلاں وال میرے دوست اج دنیا جڑی باقی ہے میرے مصطفیٰ دی نبوت اج بھی باقی ہے یہ حضور دا صدقہ ہے نکاح حضور دی سنت ہے النکاح سنتی حضور نے فرمایا میں فطرت نو ڈکا لان نہیں آیا نکاح کرنا فطرت ہے بھائی جس میں بھوک لگتی بندے نو یہ بھی ایک بھوک ہے اسلام نے آخیا بھوک لگی ہے نہ حلال کھا حرام نہ کھا پیاس لگی ہے دودھ پی شراب نہ پی
فطرت تے ڈکا نہیں لایا. فرمایا پینا تیری فطرت ہے، پی، پانی پی، دودھ پی، مشروبات پی، شراب نہ پی. کھانا تیری فطرت ہے، میں کھان تو نہیں روکدا، حلال کھا حرام نہ کھا، جائز کھا ناجائز نہ کھا. اسلام نے فطرت نو ڈکا نہیں لایا. اسی طرح جنسی بھوک یہ بھی فطرت ہے. رسول پاک نے فرمایا میں تیری اس فطرت نو ڈکا نہیں لانا. یہ نہیں کہنا جنگلاں وال دوڑ جا. نبی کریم نے فرمایا ہاں یہ گل ہے، زنا نہ کری نکاح کر، النکاح سنت. زنا نہ کر نکاح کر، شراب نہ پی دودھ پی، حرام نہ کھا حلال کھا. میں تیری فطرت نو ڈکن نہیں آیا، فطرت نو جائز رستے تے پاؤن آیا. میں تیری فطرت دا رخ جنت کی طرف موڑاں گا. تو حضور سید عالم دا فیض ہے جڑی دنیا باقی ہے، اے عیسیٰ دی سنت نال باقی نہیں، گوتم بدھ دی سنت نال باقی نہیں، یہ محمد دی سنت نکاح دے نال باقی ہے. تو دوستو گزارش انبیاء دا جڑا مقصد بعثت ہے، ایک آخرت دا سنوارنا تے دوجا دنیا وچ حسن پیدا کرنا. الحمدللہ یہ دوویں چیزاں قیامت تک یہ سلسلہ آخرت دا سنوارنا تے زندگی چ حسن پیدا کرنا، اے جڑی آواز کملی والے دی پاویں گنبد خضرا وچ نے، میرے مصطفیٰ دی آواز کائنات وچ گونج رہی ہے. حضور دی شریعت، حضور دا نظام، حضور دے احکامات پھیلان والے ہے نے تے قیامت تک رہن گے. اصل موضوع ہے ذات صاحب، اصل موضوع ہے حضرت شہنشاہ سرہند شیخ احمد سرہندی. یہ میری گفتگو تمہیدی گفتگو سی. اگلے جمعے حضرت شیخ احمد سرہندی دی گفتگو ہوئے گی. اللہ پاک سانو اہل اللہ دی محبت عطا فرمائے، صراط مستقیم تے قائم و دائم رکھے. وآخر دعوانا الحمد.